اور جیڑا تے ظلم کرے گا اللہ پاک کل قیامت والے دن وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک بیٹی دا ہاتھ ہوئے گا اور ظلم کرنے والے دا گریبان ہوئے گا۔ فرمایا انہوں رحمت سمجھنا ہے، زحمت نہیں سمجھنا۔ رحمت سمجھ کے خدمت کرو گے، پیار کرو گے، محبت کرو گے، ضروریات پوریاں کرو گے، اللہ پاک چھوٹے موٹے گناہ معاف کر کے جنت دا حقدار بنا دے گا۔ اور اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو بیٹیاں اگر زحمت دیاں تے کدی نبیاں دے حصے اندر بیٹیاں رحمت نے، اللہ پاک نے اکثر نبیاں نو بیٹیاں دا باپ بنایا۔ حضرت شعیب پڑھیے واقعہ، پڑھیے سیرت، کمزور ہے، ضعیف ہے، اکھاں تو نظر کچھ نہیں آتا، تے پھر بھی اللہ نے بیٹیاں عطا فرمائیاں۔ میرے پیغمبر دی سیرت پڑھو، اللہ پاک نے 4 بیٹیاں دا باپ بنایا ہے، تو فرمایا لوگو بیٹیاں رحمت نے، زحمت نہیں۔ بیٹی بھی رحمت ہے، بیٹا بھی رحمت ہے، بیٹی بھی نعمت ہے، بیٹا بھی نعمت، دوویں چیزاں بڑیاں انمول نے، مگر بیٹے نالوں مقام ذرا زیادہ اللہ دے نبی نے بیٹی دا بیان فرمایا۔ وجہ کہ انہاں نمانیاں تے ظلم نہ کیتا جائے۔ آئیے مل کے دعا کرو، اللہ جنہ دے کول اولاد کوئی نہیں، اللہ اولاد والی نعمت عطا فرما دے، اور جنہ دے کول بیٹے نے اللہ بیٹیاں عطا فرما دے، تے جنہ دے کول بیٹیاں نے اللہ بیٹے عطا، یعنی کہ رلوی بارش فرما دے۔ تو آئیے بیٹی رحمت ہے، ادھے حوالے دنال چند ایک منٹ تواڈے سامنے گفتگو کرنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل کون والا اللہ دا قرآن فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ اللہ اللہ قرآن پاک دے اس مقام دے ترجمے تے غور کرنا درا فرمایا للہ ملک السماوات والارض، فرمایا زمینہ اور آسمانہ دا بادشاہ کونے؟ اللہ بادشاہ گئے، اکیلا بادشاہ گئے، تنہا بادشاہ گئے، وہ دی بادشاہی دی اندر کوئی بھی شریک گج کے بولو،
کوئی بھی شریک نہیں، یخلق ما یشاء، اللہ جنوں چاہے جو چاہے عطا کر دے، یہب لمن یشاء اناثا، اللہ جنوں چاہے بیٹیاں عطا کر دے، ویہب لمن یشاء الذکور، اللہ جنوں چاہے بیٹے عطا کر دے، او یزوجہم ذکرانا و اناثا، اللہ جنوں چاہے بیٹے بھی عطا کر دے تے بیٹیاں بھی عطا کر دے، انہ ویجعل من یشاء حکیما، جنوں چاہے اللہ پاک کچھ بھی نہیں دیندا، انہ علیم قدیر، اللہ علم بھی رکھ دے، اللہ علم بھی رکھ دے، اللہ حکمتاں والا ہے، قدرتاں والا ہے، اللہ اس آیت دا ترجمہ جدوں جناب والا کاموں کی دیکھ بڑے بڑے جناب والا حضرت جناب والا ایک بہت بڑے خطیب گزرے نے نال ایج کر کے جناب جدوں اس آیت دا ترجمہ کر دینا اللہ اللہ فرمایا کر دے سن لوگو، اگر کسی نے ویکھنا ہے اللہ پاک نے جنوں بیٹے بیٹے عطا فرمائے نے تے ادھر میرا یار ویکھ لو، اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے کلیاں بیٹیاں بیٹیاں عطا فرمائیاں، ادھر ایک میرا نمازی بیٹھا ہے انہوں ویکھ لو، اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے بیٹیاں بھی عطا فرمائیاں نے بیٹے بھی عطا فرمائے نے، ادھر ایک میرا سجن بیٹھا ہے انہوں ویکھ لو، اگر ویکھنا چاہندے ہو اللہ پاک نے کچھ بھی نہیں دیتا، نہ بیٹے دیتے نے تے نہ بیٹیاں دیتیاں نے تے مینوں ویکھ لو، اللہ اللہ او سونے اے تے رب دیاں مرضیاں نے، اللہ پاک جنوں چاہے بیٹے عطا فرمائے جنوں چاہے بیٹیاں عطا فرمائے، انج کہہ لیے دیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا، دیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا، دیاں پت یارو انمول موتی نے، سارے اختیار میرے، ذرا محبت نال پڑھو، سارے اختیار میرے اللہ کول نے، اج بندیا تو رب والو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اج بندیا تو رب والو ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے گول گول موتی نے، سارے اختیار میرے اللہ کول نے، اللہ اللہ تیاں دین والا پتر دین والا رلویں بارش فرمان والا کچھ بھی نہ دین والا، گج کے بولو کون ہے؟ اللہ ہے، اللہ تو علاوہ عقیدے دی بات ہے، اللہ تو علاوہ کوئی بھی پتر دے سکدا، تیاں دے سکدا یا رلوی بارش پا سکدا، غلط بات ہے فلاں آستانے تے چلے جاؤ، فلاں دربار فلاں جگہ تے چلے جاؤ بیٹیاں مل جان گیاں، اور نہیں چھڑ سارے آستانے، چھڑ سارے در، چھڑ سارے دربار، صرف رب دی آستانے تے آ جا، رب دے در تے آ جا، تینوں سارا کچھ ہی رب عطا کر۔ چند دن پہلا نا ایک ساتھی نے دعوت کی تھی، وہ نال ہوٹل دے اندر چلے گئے، ایک ویٹر سی اپنی گل داستان سنان لگ پیا، آندا حضرت لگدا ہے تسی عالم دین ہو، میں کہا جی بالکل اللہ دی رحمت ہے، آندا جی میں تمہیں اپنی بات نہ سناواں، میں کہا سناؤ بھائی، آندا اللہ پاک نے میرے ابو نو بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائے، تے بیٹے دی خواہش بڑی، امید بڑی، امنگ بڑی کہ اللہ پاک پتر دے دے، تے میرے ابو نو کسی نے دسیا کہ جاؤ بھائی سلطان بہو، کوئی شک نہیں
کہ حضرت سلطان باہو رحمہ اللہ اللہ دے نیک ولی نے مگر تیاں پتر دین والے بولو کہندا جی میرے ابو اتھے چلے گئے اور میرے ابو نے کپڑا بچھا لیا بیر ڈگا تے رب نے مینوں پیدا کر دیتا میں کہا یار بیر ڈگا تے لگدا بیر کوئی تھوڑا جا ماڑا ڈگ پیا تاں صحت تیری کمزور ہو گئی ہے آندا حضرت تہاڈی بات بالکل سچی ہے میرے ابو کیا کرتے سن بیر ڈگا ہے مگر سکا بیر ڈگیا ہے سکا ڈگیا ہے تاں میں کمزور رہ گیا لوگاں دے عقائد نظریات اتنے خراب ہو گئے اللہ دا شکریہ ادا کرو کہ اللہ پاک نے مسلک حق قرآن اور حدیث والا عطا فرمایا تیاں پتر دین والا کون گاج کے بولو کون صحت ماڑی ہوئے کمزور ہوئے تگڑی ہوئے صحت بنان والا کون اللہ اکبر اللہ حضرات دیوکار سنی اللہ پاک دا قرآن فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجکم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ اللہ اللہ آئیے گزرات دی وقار بیٹی دی گل کرنا چاہنا بیٹی جناب والا بطور رحمت گئے بیٹی اللہ پاک دا بہت بڑا شاہکار گئے بیٹی جناب والا انسان تے اللہ پاک دا بڑا بڑا کرم گئے سنیا جے ذرا بیٹی نو رحمت سمجھ کے پالیا کر بیٹی نو زحمت نہ سمجھیا کر بیٹی نال پیار تے محبت کریا کر نفرت نہ کریا کر کیونکہ جس نبی دا میں تے تو کلمہ پڑھے اور نبی نو بیٹیاں نال بڑی محبت ہے بیٹیاں نال بڑا پیار ہے بیٹیاں نال بڑیاں جنابے والا پگاراں کویا کر دیاں نے پوچھو انہاں لوگاں دے کولوں پوچھو انہاں لوگاں دے کولوں جنہاں دے کول بیٹیاں کوئی نہیں اللہ جان دے کئی لوگ آگے آندے نے حضرت دعا کرو نا اللہ پاک سانو بیٹیاں عطا فرما دوے اللہ دی قسم گئے جس گھر دے اندر بیٹی نہیں وہ گھر دے اندر جناب والا رونقا نہیں جس گھر دے اندر بیٹی نہیں اس گھر دے اندر جناب والا کوئی ویرانو سامبن والا تے پیار کرن والا نظر نہیں آیا کردہ اللہ دے نبی فرما دینے میں نو تین چیزاں نال بڑا پیار کیڑیاں تین چیزاں سب تو پہلے نمبر تے اللہ دے نبی فرما دینے میں نو خوشبو نال بڑا زیادہ پیار دوسرے نمبر تے مسواک نال بڑا پیار تیسرے نمبر تے بیٹی نال بڑا پیار او یارو جیدہ کلمہ پڑھے ہے او بیٹیاں نال پیار کرن والا جیدے لڑ لگے ہاں او بیٹیاں نال محبتاں کرن والا آج بیٹیاں نو زامت نہ سمجھیا کر آج بیٹیاں نو بوجھ نہ سمجھیا کر صحابہ بیان کر دے اللہ دے نبی کننا پیار بیٹیاں نال کر دے کنیاں محبتاں بیٹیاں نال کر دے انج کر کے اللہ دے نبی دی بیٹی فاطمہ آیا کر دیاں زینب آیا کر دیاں رقیہ آیا کر دیاں ام کلثوم آیا کر دیاں میرے نبی اپنی مسند تو کھڑے گندے نے نا 4-5 قدم اگے چل کے اپنی بیٹی دا استقبال بھی کریا کر دے متھا چوم کے سینے نال بھی لایا کر دے اور میرے نبی اپنیاں بیٹیاں نو دعاواں دیا کر دے اللہ تیرے تے رحمت کرے اللہ تینو سلامت رکھے اللہ جان دیو نال یاروں میں تے ایک گل کرنا چاہنا جدی بیٹی دکھی ہے او دا جگ دکھی ہے جدی بیٹی سکھی ہے او دا جگ سکھی ہے اللہ دے محبوب پیغمبر بڑیاں محبتاں کریا کر دے بڑے لاڑ لڑایا کر دے اینج کر کے اسلام دی پہلی ہجرت حبشہ گئے حضرت عثمان اور حضرت رقیہ
انج کر کے تشریف لے آئیاں اللہ دے نبی جی اسی مکے دے لوگاں دے ظلم تو بڑا تنگ آ گئے بڑا پریشان ہو گئے اجازتاں دے دو جڑے تواڈے صحابہ ہجرت کر کے حبشہ دے اندر جان دے پینے اسی بھی انہاں دے نال چلے جائیے حبشہ دے اندر جا کے اسی زندگی گزاریے کچھ جناب والا سکھ دا سا مل جائے اللہ دے نبی فرماتے نے ٹھیک ہے عثمان میری بیٹی نو لے کے چلا جاؤ مگر گل سن لے میری بیٹی دا پورا پورا خیال رکھی میری بیٹی نو غم نہ آن دیں میری بیٹی نو پریشانیاں نہ آن دیں اے میرے جگر دا ٹکرا گئے میرا پیارا لال گئے مینوں اپنیاں بیٹیاں نال بڑیاں محبتاں نے اللہ اللہ اس دور اندر کوئی ٹیلی فون تے نہیں سی ہویا کر دے اس دور دے اندر کوئی جناب والا ہوائی جہاز تے نہیں ہویا کر دے سن انج کر کے حضرت عثمان حضرت رقیہ چلے گئے نے سفر کندہ پہ آئے مکے تو حبش دے علاقے دا اللہ دے نبی روزانہ حبش دے علاقے دے رستے اندر بیٹھ جاندے مکے تو باہر جا کے جڑا حبش تون والا آیا کردہ اللہ دے نبی فرما دے اے آن والیا دسنا میری بیٹی کس حالت اندر دسنا میری بیٹی حبش دے علاقے اندر پہنچی ہے کہ نہیں پہنچی مکان مل گیا ہے کہ نہیں مل گیا ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے چار دن گزرے نال میرے پیغمبر گنجو بگاندے نے آنسو بگاندے نے اللہ کے دعاواں کر دے اللہ خیر کری اللہ خیر کری میری بیٹی نو کوئی غم نہ پہنچ جائے میری بیٹی نو کوئی دکھ نہ پہنچ جائے پنجواں چھواں دن ہویا ایک عورت انج چلدیاں چلاندیاں ہوندی پئی نا اللہ دے نبی فرما دے نے بی بی گل سننا میری بیٹی رقیہ حبش دے علاقے اندر پہنچ گئی ہے کہ نہیں پہنچی مقام مل گیا ہے کہ نہیں ملیا اے عورتاں دی سنیا تواڈی بیٹی خیر و فیت نال پہنچ گئی ہے مکان مل گیا ہے مقام مل گیا ہے اللہ دے نبی آندے اللہ تیرا شکر ہے میری بیٹی نو آرام مل گیا اللہ تیرا شکر ہے میری بیٹی باقفازت جناب والا منزل مقصود تے پہنچ گئی ہے او یارو بیٹیاں نال پیار بڑا ماں باپ نو ہویا کر دینا ایتھے میں ایک گل کرنا چاہنا اوے کسے دی بیٹی نال پیار کریا کر محبتاں کریا کر فون تے پابندیاں نہ لگایا کر کال تے پابندیاں نہ لایا کر ماں باپ دے گھر تو نہ روکیا کر ماں باپ نو تنگ تے پریشان نہ کریا کر اوے جان دے جدوں تو کسے دی بیٹی دی کال تے پابندی لانا ہے نال فون تے پابندی لانا ہے کہنا ہے اپنے ماں باپ نو رکھ یا مینوں رکھ ادھر جائیں گی تے ادھر تیرا ٹھکانہ نہیں ہوئے گا اوے ادوں باپ دے دل تے آرا چل دے نا ادوں باپ دے دل تے زخم بن جاندے نے او یار اپنے جگر دا ٹکرا اپنا کلیجہ پال پوس کے تیرے گوالے کر دیتا ہے نا او سونے اینا تے ظلم نہ کریا کر اینا تے پابندیاں نہ لایا کر اینا نو تنگ تے پریشان نہ کریا کر اللہ اللہ سننا دراز جدو بندہ بیٹی نو تنگ کر دینا جدو بندہ بیٹی نو پریشان کر دینا باپ دے دل تے کی بیتیاں کر دیاں نے اللہ اللہ اتھے میں ایک اور گل کرنا چاہنا او یارو گھراں دے اندر لڑائیاں جھگڑے تے گوئی جایا کر دینے گھراں دے اندر چنگی مندی تے گوئی جایا کر دیئے اونچ نیچ تے ہویا کر دیئے نا چھوٹی چھوٹی گل تے کسے دی بیٹی نو طلاق نہ دیا کر چھوٹی چھوٹی گل تے کسے دی بیٹی نو دے گھر اندر نہ بھیج دیا کر او یارو جدوں نکی نکی گل تے طلاقاں دیں گا بیٹیاں تے ظلم و ستم کریں گا بیٹی اپنے بچیاں دی خاطر اپنے ویرانو بھی نہیں دسے گی اپنے باپ نو بھی نہیں دسے گی ہاں رب نال کالا ملا لے گی شاگا تیرا بندہ دنیا تے اللہ میرے تے ظلم کردہ پیا ہے اللہ میں مجبور اللہ میں بے بس اللہ نمانی جاواں تے کدھر جاواں اللہ بچیاں نو چھڑا اگلے گھر
اندر پریشانی ہے، اللہ اتھے رواں تے پریشانی ہے۔ سننا مالکا میریاں گلاں سننا، اللہ میریاں گالاں سننا، اللہ میریاں پکاراں سننا۔ آسمانہ تو رب پیغام دیندے، آسمانہ تو رب جواب دیندے، او میری بندی کی گویا آج تو اپنے باپ نو دسن جوگی نہیں رہی، آج اپنے ویرانو تو پیغام نہیں دے سکتی، آج تیرا خامد تیرے تو ظلم کردہ پہ ہے، آج سسرال والے تینو تانگ تے پریشان کر دے پینے۔ سن لے میری بندی، ایک دن آئے گا انہاں دے مقدر اندر بدبختی لکھی جائے گی۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کل قیامت والا دن ہوئے گا، بیٹی دا ہاتھ ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، پوچھیا جائے گا دسنا میرا بندہ کیوں میرے تے ظلم کردہ رہا۔ اللہ اللہ کسے دی بیٹی تے ظلم نہیں کرنا، کسے دی بیٹی نو تنگ نہیں کرنا، کسے دی بیٹی دا گھر نہیں اجاڑنا، کسے دی بیٹی نو پریشان نہیں کرنا۔ اللہ اللہ جدی بیٹی دکھی ہے او دا جگ دکھی ہے، جدی بیٹی سکھی ہے او دا جگ سکھی ہے۔ میں پوچھنا کئیاں بزرگانو بابا جی ہم کیوں جناب والا جھک گئی ہے، بابا جی سر تے بال کیوں چٹے آگے نے، داڑھی دے بال سفید کیوں ہو گئے نے، بابا جی رو کیاں دینے۔ حضرت کاری جی گل سننا، بیٹیاں دے غمہ نے بڑھا کر دیتا ہے نا، بیٹیاں دے دکھا نے بڑھا کر دیتا ہے۔ میں تینوں اپنے پیغمبر دی گل سناواں، اینج کر کے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب اینج مکیوں مدینے والوں دی پینا، راستے اندر ایک ظالم حبار بن اسود نامی بندہ میرے پیغمبر دی بیٹی دے پیٹ اندر نیزہ مارے۔ اوے کسے دی بیٹی دے ظلم نہ کرنا، اوے کسے دے باپ دے دل نو زخمی نہ کرنا، اوے کسے دے باپ دیاں اکھاں دی اندر گنجو نہ بگانا۔ انج کر کے بیٹی دے پیٹ اندر نیزہ مارے، بیٹی دا پیٹ کٹیا گیا، خون نکلنا شروع ہو گیا، بچہ ضائع ہو گیا ہے۔ میرے پیغمبر دی بیٹی پٹکا پیٹ دے بنے آئے نا، انج مکیوں مدینے والوں دیاں پہیاں نے۔ میرے پیغمبر نے ویکھیا میری بیٹی دیاں کھان ڈول دیاں پہیاں نے، میری بیٹی دا کٹیا تے پھٹیا جسم نظر آندا پیا ہے، خون نال بدن جناب والا رنگین ہویا نظر آندا پیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام ڈائیں نکل گئیاں، زارو کی تارو کے فرما دینے، او بیٹا دسنا تینوں غم کنے پہنچایا ہے، او بیٹا دسنا تینوں پریشان کنے کیتا ہے نا۔ سیدہ زینب رو کیا دیا نے، محبوب سونیا میرے بابا جان آج تسی ساڑھے تو دور ہو گئے، کتنے کتنے غم ویکھنے پینڈے۔ سونیا غبار بن اسود نامی بندہ کافر گئے، میرے پیٹ اندر نیزہ مار کے میں نو زخمی کر دیتا ہے نا۔ اللہ دے نبی نے اپنی بیٹی نو سینے نہ لایا۔ جان دیو او پیغمبر دی الفاظ سننا جس پیغمبر نو لوگاں نے گالیاں کڑیاں، میرے نبی فرما دینے اللہم انکا، اللہم انکا مہدنی، اللہ انہاں نو ہدایت نصیب فرما۔ اللہ انہاں نو پتہ نہیں میرا مقام تے مرتبہ کیے، لوگاں نے کنڈے بچھائے، میرے نبی نے معاف کیتا، لوگاں نے ظلم و ستم کیتا، میرے نبی نے معاف کیتا۔ جدو بیٹی دیواری آئی فرمایا صحابہ گل سن لو، میری بیٹی نو تنگ کرنے والا، میری بیٹی نو پریشان کرنے والا، بدلہ لینا سی تے میں محمد دے کولوں لے لیندا، اگر ظلم و ستم کرنے سی میں محمد دے کر لیندا۔ میری بیٹی نو تنگ کر کے میرا کلیجہ زخمی کر دیتا ہے، میرا سینہ زخمی کر دیتا ہے۔ حبار بن اسود نامی بیت اللہ اندر بھی نظر آئے تے انہوں قتل کر دینا ہے۔ اللہ اکبر اللہ، فرمایا بیٹی نو تنگ کیتا، پریشان کیتا۔ حبار بن اسود نامی بیت اللہ اندر بھی نظر آئے تے انہوں چھڑنا
قتل کر دینا ہے، وجہ انہیں میری بیٹی نو تنگ کیتا، میری بیٹی نو زخم پہنچایا۔ زینب نو زخم تے جڑا ہویا میں محمد دے کلیجے تے دل تے زخم کر دیتا ہے۔ اور جان دیو اگلی بات، اللہ دے نبی نے نا زندگی اندر دو بندیاں نو فرمایا کہ میری آنکھاں دے سامنے نہیں ہونا، ایک وحشی ہے میرے نبی دے چچا نو قتل کرنے والا، دوسرا میرے نبی دی بیٹی زینب دے پیٹ اندر نیزہ مارن والا حبار بن اسود نامی۔ مکہ فتح آیا، اسلام قبول کیتا، سونیا جان دیو کون؟ فرمایا کون ہے تو؟ حبار بن اسود نامی۔ میرے نبی فرماتے نے او حبار جنہیں میری بیٹی دا پیٹ زخمی کیتا، میرا سینہ زخمی کر دیتا، فرمایا کلمہ تو پڑھ لے، مسلمان تو ہو گئے ہیں، آئندہ تو بعد میری آنکھاں دے سامنے نہیں ہونا۔ او پیغمبر وما ارسلناک الا رحمت للعالمین۔ پتہ چلیا بیٹیاں دے دکھ برداشت ہوندے تے کسے دی بیٹی نو تنگ کرنا، بیٹی رحمت ہے زحمت۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار، پتہ چلے آپ بیٹی رحمت گئے زحمت نہیں، بیٹیاں نال جناب والا پیار، اللہ دے نبی دی سنت گئے، اللہ دے نبی دا پیار۔ دعا کر ذرا مل کے، اللہ جنہاں نو بیٹیاں عطا فرمائیاں، اللہ انہاں دے مقدر بھی اچھے بنا دینا، اللہ کسے دی نظر نہ لگے، اللہ سوڑیاں کدی زندگی اندر غم تے دکھ نہ دعا کریا کر، اللہ جان دے۔ اللہ پاک نے ایک بیٹی دا باپ بڑا ہے، میں اکثر اپنی بیٹی واسطے دعا کرنا، اللہ انہوں ہدایت بھی عطا فرمائی، باحیا بھی بنائی، تے اللہ انہوں کدی زندگی اندر دکھ دعا کریا کر اپنی بیٹی واسطے۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار، انج کہہ لیے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے، دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے، دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اللہ اللہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گے، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جڑا پالے گا پالے نال خوب سنبھالے گا، بیٹیاں جڑا پالے گا پالے نال خوب سنبھالے گا، وہ تے آخرت اپنی بنا گیا، منزل اعلیٰ پا گیا۔ اللہ اللہ آئیے گزرات دی وقار سننا ذرا سننا، بیٹی نال پیار کرنا اللہ دے نبی دی سنت گئے، اللہ دے نبیاں دا شیوا گئے، اللہ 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 دے محبوب پیغمبر علیہ السلام اینج تشریف فرمانے۔ ایک بندہ جناب چلدا چلاندا میرے نبی دی خدمت اندر پہنچیا ہے، حالات تھوڑا وقت گزریا، ایدہ بیٹا دے کول آ گیا، اللہ دے نبی فرما اینج کر کے جناب اپنے بیٹے نال بڑا پیار کردا، بڑیاں محبتاں کردا، بڑا لاڈ لڈوندا، اینج کر کے اپنے بیٹے دا سر متھا چوم کے اپنی گودی چ بٹھا لیندا۔ تھوڑی دیر تو بعد ایدی بیٹی آئیے نا، بیٹی نال پیار بھی نہیں کیتا، محبت بھی نہیں کیتی، سیڈ تے بٹھا دیتا۔ اللہ دے نبی فرما دینے ہوئے بندے کم چنگا کیتا، کم نہیں چنگا کیتا۔ سنیا کی ہویا؟ فرمایا اپنی اولاد اندر انصاف نہیں تو کیتا۔ سنیا بیٹی سب تو پہلی بات کہ رحمت ہے زحمت، دوسری بات کہ بیٹی اور بیٹے دے اندر کی کرنا انصاف۔
اللہ دے نبی جی کی ہویا؟ اللہ دے نبی فرمانے نے بیٹا آیا اودے نال پیار کیتا محبت کیتی لاڈ لڈایا انہوں گودی چے بٹھا لیا تے کرما لیا بیٹی آئی اودے نال پیار بھی نہیں کیتا محبت بھی نہیں کیتی انہوں گودی چے بھی نہیں بٹھایا فرمایا کل قیامت والا دن ہوئے گا جیڑا اولاد دے اندر انصاف نہیں کردا کل قیامت والا دن ہوئے گا اولاد دا ہاتھ ہوئے گا تے ماں باپ دا اللہ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اپنی اولاد کے اندر انصاف کریا کر انصاف دا پیغام میرے نبی نے دیتا تے ساڑھے معاشرے اندر بہتر جان دیو بیٹے دے نام ساری پیڑی بیٹے دے نام گھر دا مکان بھی بیٹی جے نمانی کچھ منگ لے پتر گل سن لے اگر تو وراثت چو حصہ لیا تے ایتھے آن دا تینوں کوئی حق اللہ تے جے بیٹی تھوڑی جی اور ضد کر لے پتر تینوں جہید بنا کے دیتا تیری شادی تے بھی 25 لاکھ لایا ہن تیرا کادا حصہ رہ گیا اوے کرما لیا سونیا پیاریا سفید داڑھی والے بزرگ جی بابا جی اگر بیٹی دے شادی تے خرچہ کیتا ہی تے بیٹے دی شادی اپنے آپ فرشتیاں نے کر دیتی اولاد اندر انصاف کرنے اولاد اندر بے انصافیاں کرنیاں ہاں کئی بندے ایک اور دا بڑا لاؤندے نے کیڑا کہ بیٹے نو مثال بیٹے نو ایک قلعہ دے دیتا ہے تے بیٹی نو نصف یعنی کہ جو شریعت کا قانون ہے اپنی زندگی اندر ہی وراثت وانڈدا پیا ہے وراثت دا تعلق موت نال ہے اگر زندگی اندر تقسیم کرے گا ہبہ ہوئے گا ہبہ میرے نبی نے فرمایا برابر برابر ہوئے گا اگر ایک قلعہ بیٹے نو دیتا ہی تے ایک ہی قلعہ بیٹی نو دے گا وراثت مرن تو بعد تقسیم ہوئے گی زندگی اندر اگر تقسیم کردہ پہ ہیں جو بھی دیندہ پہ ہیں برابر دے گا بیٹی اندر بھی انصاف تے بیٹے اندر بھی انصاف کرے گا اگر انصاف نہ کیتا تے کئی بدا کئی جناب بالکل ہی ڈنڈی مار دے دے رہے کیسی دینا لینا ہی کیوں بھائی رب نے تینو جائیداد دیتی ہے تے جائیداد تینو دیتی ہے تیری اولاد واسطے تاکہ انہاں دے اندر حصہ برابر دا اللہ اکبر اللہ سننا ذرا سننا اور جناب والا ایتھے میں ایک گل کرنا چاہنا اللہ اللہ سنیا جے ذرا سنیا جے اللہ اکبر اللہ اور یار بیٹیاں نال نفرتاں نہ کریا کر بیٹیاں نال محبتاں کریا کر بیٹیاں نو زحمت نہ سمجھیا کر اللہ جان دے تو دیندا بھی کچھ نہیں تے بیٹی تیرے نال محبت بھی بڑی زیادہ کر دی ہے اللہ اللہ ایتھے سے پنڈ دا ایک واقعہ سناواں اس تو بعد ایک اور واقعہ سناواں گا اللہ اللہ ایک بڑھا باپ بیمار ہو گیا ہے نا بیمار ہو گیا چار پئی تے لیٹی ہے بیٹی جناب والا آنڈیاں گوانڈیاں نو آندی ہے رشتہ داراں نو آندی ہے اے اللہ دے بندو میرا باپ بیمار ہو گیا ہے تے میں بڑی ماڑی جئی ہے تے میں بڑی کمزور جئی ہاں 2-3 بکریاں میریاں نے اے بکریاں میں ویچ کے اپنے باپ تے لگانا چاہنیاں بکریاں ویچ کے اپنے باپ دا علاج کروانا چاہنیاں اور یارو جنہ بچیاں نو 10-10 کلے دے جانا ہے تیرے مرن دے وقت کام نہیں ہوندے اللہ اللہ نشہرہ فرقہ دی گل سنائیے اللہ اکبر اللہ ایک بندہ ہے اللہ پاک نے 5 مربیاں دا مالک بنایا 5 مربیاں دا مالک ایک مربے اندر 5 کلے ہویا کر دینے نا 5 مربیاں دا مالک بنایا ہے اللہ اکبر 5 پتر نے تے ایک بیٹی ہے اللہ اللہ اپنے پترانو آندہ اور میرے پتروں گل سنو نا پتہ کوئی نہیں کہ تو آخری ویلا ہونا ہے آؤ نا میری زندگی اندر ہی 5 مربے اپنے نام لوا لو 5 مربے لگا دیتے نام لگ گئے ہن جناب والا ٹائم موت آگے کل نفس ذائقۃ الموت گل سننا ذرا ایک
کہ ایک گل دل دیاں تختیاں تے نوٹ فرما لینا انہاں بیٹیاں تے ظلم نہیں کرنا انہاں بیٹیاں تے ستم نہیں کرنا انہاں بیٹیاں نال نا انصافیاں نہیں کرنیاں اللہ اللہ مر گیا دنیا تو چلا گیا بابا اللہ اکبر غسل دیتا گیا کفن پہنا دیتا گیا چار پائنوں کندیاں تے اٹھا کے جنازگاہ دے اندر لے کے پہنچایا گیا اللہ اللہ امام صاحب قاری صاحب سامنے آگے اوہی گل جڑی رواجی اسی کریا کرنے بھائی اگر کسی نے لینا دینا کوئے انہاں دے ورثا زندہ نے انہاں دے نال تسی لین دین اپنا کر سکدے ہو او سونیا اپنی زندگی اندر لین دین اپنا کر جا کوئی پتہ نہیں تیرے مرن تو بعد تیری اولاد نے تیرا قرضہ بھی لونا ہے کہ نہیں لونا اللہ اکبر رواجی گل کیتی گئی ایک بندہ کے بڑھ گیا حضرت جناب والا قاری صاحب گل سنو نا اے جڑا بندہ دنیا تو جاندا پیا جدا تسی جنازہ پڑھاون لگے ہو 30 لاکھ روپیہ میرے تو ادارہ لے آئے نا انج کرو نا پہلے 30 لاکھ روپیہ مینوں لے کے دو بعد اندر دا جنازہ پڑھایا جائے گا وگرنہ دا جنازہ میں نہیں ہون دواں گا جنازہ روک دیتا گیا جنازہ ڈک دیتا گیا سنیا جے ذرا سنیا جے جنازہ روک دیتا جنازہ ڈک دیتا ہن 5 پتر شین جوان 5 مربیاں دے مالک ہر پتر دائیں بائیں کھلر بھلر گیا کوئی بھی اگے نہیں ہوندا پیا کہ میں اے دا جناب والا 30 لاکھ دین واسطے تیار ہوں کوئی گل نہیں میں اپنے ابو دا قرضہ ادا کرنے واسطے تیار ہوں اللہ اللہ گل چلدیاں چلاندیاں پنڈ اندر پہنچ گئی ہے نا فلاں بندے دا جنازہ روک لیا گیا ہے فلاں بندے دا جنازہ نہیں پڑھیا جا رہا کیوں نہیں پڑھیا جا رہا ایک بندے نے دعویٰ کر دیتا ہے 30 لاکھ روپیے دا 30 لاکھ روپیہ دویں گا تے جنازہ پڑھا دیتا جائے گا اللہ اکبر اللہ بیٹی نو پتہ چلیا بیٹے جنازگاہ دی اندر نے اکھاں دی اندروں کنجو نہیں نکلے اپنے باپ دا قرضہ اتارن واسطے تیار نہیں بیٹی اپنے گھر اندر ہے جنوں ایک قلعہ ادھا قلعہ بھی نہیں نصیب ہویا اللہ اللہ بیٹی نے چادر لئی نا پردہ کیتا ہے نا جلدی جلدی آ گئی اکھاں ڈول دیاں پئیاں زاروں کی تار روندی پئی نا جنازگاہ دے اندر پہنچی ہے آندیو ویرو گل سنو ویرو گل سنو کون بندہ ہے جڑا 30 لاکھ دا دعویٰ کردہ پیا ہے کون ہے جنہیں میرے باپ کولوں قرضہ لینا ہے نا میں او دی بیٹی گازراں میں 30 لاکھ دین واسطے تیار ہاں اللہ اکبر اللہ اے بندہ کے بڑے ہیں نا بڑھ کے آندا اے بچیے میں 30 لاکھ روپیہ لینا ہے نا تیرے ابو نے میرے کولوں 30 لاکھ روپیہ لیا اللہ اللہ اے بیٹی نے جناب والا اے جے چابیاں دا گچھا پھڑیا ہے نا آندی اے اللہ دے بندے میں ہاتھ بن کے تیرے اگے منت کرنیاں ترلا کرنیاں ہے میں بڑی ماڑیاں نقدی رقم تے نہیں دے سکنی اے میرے مکان دیاں چابیاں نے اس ٹائم میرا مکان 50 لاکھ روپے دے جانا چابیاں پھڑ لے جا کے مکان نو سیل کر دے اور جناب والا اپنا قرضہ تو 30 لاکھ دینا لینا ہے میں 50 لاکھ دا مکان تینوں دے دینی میرے باپ دا جنازہ گو لین دے اوے نا میرے باپ دے جنازے نو نہ روک میرے باپ دے جنازے نو نہ ڈکیا کر میرے باپ دے جنازے نو نہ ڈک خدا دا واسطہ جنازہ پڑھ لین دے اللہ اکبر چابیاں دا گچھا پکڑایا آندھی ٹھہر جا اگر حلے بھی تو راضی نہیں ہوئی اپنے کنہ دیاں بالیاں لا کے اے جوان بندے دے کچھ دے رکھ دیتیاں نے آندھی اللہ بھی تو راضی نہیں ہویا گال دا گار لا کے بندے دے ہاتھ تے رکھ دیتا اے اللہ دے بندے خدا ترسی کر لے میرے باپ دا جنازہ پڑھ لین دے اللہ اللہ جدوں نے ویکھیا نا اے بیٹی نا پیار تے محبت کر دی پئی نا اے بندہ اندے اللہ دی بندی بیٹی گل سننا میں 30 لاکھ لینا نہیں بلکہ میں 30 لاکھ دین واسطے آیا سا جڑا 5 مربیاں دا مالک ہوئے انہوں کتھوں
جتھوں لوڑ پیندی ہے 30 لکھ قرضہ لین دی میں تے دین واسطے آیا ویکھنا چاہنا سا ایدا حقیقی وارث کون ہے ویکھنا چاہنا سا ایدے نال پیار تے محبت کون کردا ہے اے لے پتر 30 لکھ دے چیک پھڑ جا کے اپنیاں ضرورتاں پوریاں کر لینا حضرت قاری جی جنازہ پڑھا دو اللہ اللہ پتہ چلے او یارو بیٹیاں اپنے باپ نال بڑا پیار کریا کردیاں نے بیٹیاں اپنے باپ نال بڑیاں محبتاں کریا کردیاں نے بیٹیاں اپنے باپ نال بڑے لاڈ لڑایا کردیاں نے تسی ویکھیا نہیں بیٹی چھوٹی جی ہوندی ہے نا انج کر کے باپ باروں کم کاج کر کے ہوندا ہے نا بیٹی چھوٹے جے گلاس سے پانی لے کے ہوندی ہے بابا پانی پی لو نا انج اپنے ڈبٹے نال پسینہ صاف کر دیے میرا بابا بڑا تھک گیا ہوئے گا ابو جی آرام کرو نا چھوٹے چھوٹے ہتھاں دے نال اپنے باپ دے پیراں نوں دبان دیے او یارو بیٹیاں رب دی بڑی وڈی رحمت نے بیٹیاں نوں زحمت نہیں سمجھنا بیٹیاں اور بیٹیاں دے اندر برابر دا انصاف کرنا ہے اللہ اللہ آئیے ایک گل اور میں سنانا چاہنا حضرت مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ اپنی کتاب اندر بڑی وڈی گل لکھ دینے بیٹی رحمت بھی گئے بیٹی جہنم تو ڈھال بھی گئے بیٹی جناب والا اپنے ماں باپ نو جنت اندر لے کے بھی جائے گی اللہ سونیا انہاں نے میری پرورش کیتی ہے نا اللہ میرے نال پیار کیتا ہے اللہ محبتاں کیتیاں نے اللہ میری وجہ تو بڑیاں آزمائشاں دی اندر اللہ سونے اپنے آپ نو مبتلا کر لیا شاگاز آج میں جنت اندر اونی دیر نہیں جانا جنی دیر میرا امی ابو جنت اندر نہیں جائے گا حضرت صاحب فرما دینے ایک بندہ اللہ پاک نے شادی ہو گئی ہے نا شادی ہون تو بعد ایک بیٹی پیدا ہوئی ہے نا دوسری بیٹی پیدا ہوئی ہے نا تیسری بیٹی پیدا ہوئی حتیٰ کہ 6 بیٹیاں پیدا ہو گئیاں نے اللہ اللہ 6ویں بیٹی جدو پیدا ہوئی ہے نا گھر دے اندر کے حرام مچ گیا منحوس متھے لگ گئی ہے نا ذلیل متھے لگ گئی ہے نا جدوں دی آئی ہے بیٹیاں ہی بیٹیاں دیتی جاندی بھئی نا او یارو اللہ دا قرآن فرمایا یا قبولی من یشاء اناسا و یا قبولی من یشاء ذکور بیٹیاں دین والا کون اللہ گئے بیٹے دین والا کون اللہ گئے اے دے اندر کسے بیٹی دا کوئی کردار نہیں اس دے اندر کسے بغو دا کوئی کردار نہیں بیٹیاں نو بغو نو منگوس نہ سمجھیا کر اللہ 6 بیٹیاں پیدا ہو گئیاں گھر دے اندر کے حرام مچ گیا ساس وکھری گل سورا وکھرا پریشان کردہ پیا گھر دی اور دیگر افراد وکھرے تانے تے مینے دن دے پینے نا خاون کمرے اندر گیا جا کے اندے گل سن اللہ نے دوبارہ آسان تے امیداں لا دیتیاں نے گل سنی ذرا گل سنی اینڈ دیاں گلاں اگر ہون بیٹی کوئی تے میرے والوں طلاق کے تینوں آج تیرے میرے معاشرے اندر اے گندہ پیا خدا دا ناجے کسے دی بیٹی نو اس گل تو طلاق نہ دیا کر کسے نو اس گل تو پریشان نہ کریا کر اللہ پاک انج کر کے جناب اے بندہ گل کہہ کے آرام کر دے سون لگ جاندے خواب اندر اے بندہ جناب والا فوت ہو جاندے میدان محشر کامی میدان محشر لگ جاندے نا ادا حساب کتاب ہوندے نا اللہ اللہ فرشتیاں نے جناب والا حساب کتاب ہویا اے بندے دیاں نیکیاں بڑیاں کٹ نکلیاں نے تے گناہ بڑے زیادہ نکلے اللہ پاک نے فرمایا فرشتیو اے بندے نو پکڑ لو جہنم اندر لے کر کے چلے جاؤ اللہ اللہ جہنم دے 7 دروازے نے ایک دروازے تے فرشتے لے کر کے آئے اگو بیٹی دروازے تے کھلوتی سنی ذرا بیٹی نو اللہ نے رحمت بنایا ہے زحمت
نہیں بڑھایا. ہنج کر کے بیٹی دروازے تے کھلوتی ہے. اوے مقدراں والے نصیباں والے, اگر اللہ نے 6-7 بیٹیاں دتیاں نے, اگر 4-5 بیٹیاں دتیاں نے, نصیباں والے اللہ اللہ بیٹیاں دی وجہ تو پریشان نہ کویا کر, بیٹیاں دی وجہ تو کام نہ کریا کر. ایک دروازے تے آیا ہنج کر کے جناب, بیٹی دروازے تے کھلوتی ہے. آندھی فرشتیوں گل سنو, میں اپنے باپ نو جہنم اندر نہیں جان دینا. دوسرے دروازے اگے بیٹی کھلوتی ہے. آندھی میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا. تیسرا دروازہ, چوتھا دروازہ, پنجواں دروازہ, چھواں دروازہ, 6 بیٹیاں 6 دروازیاں تے کھلوتیاں نے. آندیاں نے فرشتیوں جاؤ میرے بابا نو جنت اندر لے کر کے چلے جاؤ, میرا بابا جہنم اندر نہیں جا سکتا. اور یارو جڑی بیٹی اپنے باپ نو جہنم اندر نہیں جان دیندی, او بیٹی دنیا تے باپ دا غم کنج برداشت کر دی ہے نا. اللہ اللہ دنیا تے باپ دا دکھ کنج برداشت کر دیئے. وقت اجازت نہیں دیندہ پیا, وگرنہ بڑیاں بڑیاں اللہ دی رحمت نال سیرت اندروں باتاں کریے. اللہ اللہ 6 دروازے مکمل ہو گئے. فرشتے 7ویں دروازے تے لے کر کے گئے. بیٹی کوئی نہیں, دروازہ خالی ہے, جہنم دی آگے کر کے باہر ہوندی پئی ہے نا. فرشتے سٹن لگے نے. اللہ اللہ جہنم دی آگ تو ڈر کے چیخاں مار دے, رون دے, اٹھ کے آندے اللہم ارزقنا سبا, اللہ میں نو معاف کر دے, اللہ میں بڑا گناہگار, اللہ بڑا سیاکاراں. شاگا 6 بیٹیاں دیتیاں جہنم دے 6 دروازیاں تو بچ گیا. اللہ اے جڑا 7ویں 12 تے امیداں لگائیں, اللہم ارزقنا سبا, اللہ 7ویں بیٹی دے کے جہنم تو آزادیاں نصیب فرما دے. اللہ اکبر. اللہ اللہ دے نبی فرمانے نے, لوگوں بیٹی کون ہے؟ بولو رحمت ہے. اور بیٹیاں اور بیٹیاں دے درمیان کی کرنا ہے؟ انصاف کرنا ہے. تے بیٹی اپنے باپ واسطے جہنم تو ڈحال ہے. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ٹائم ہو گیا ہے, آخری حدیث سنو. فرمایا جس بندے نے 3 بیٹیاں پالیاں, کنیاں 3 بیٹیاں پرورش کی تھی,